الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده ولا رسول بعد ولا معصوم بعد ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وإمامنا مخدومنا ومحبوبنا ومنظومنا ومعلومنا ومقسومنا ومقصودنا ومحبوبنا ومحبوب ربنا عبد الله ونبيه ورسوله الأكرم صلى الله تعالى عليه وسلم تسليما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر إنا له لحافظون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى إنك حميد مجيد.
إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد صل على أصحابك محمد. اللهم صل على أزواجك محمد. اللهم صل على محمد بناتك محمد. اللهم صل على بنينك محمد. اللهم صل على أمين محمد صل على يتيم محمد صل على وسيم محمد صل على كريم محمد صل على وسيم محمد صل على باسم محمد صل على بجسم محمد صل على برسم محمد صل على بأصل محمد بنسل محمد بوصل محمد صل على بنسب محمد صل على بحسب محمد. اللهم صل على محمد وعلى آل محمد أهل محمد صل على بملل محمد بملة محمد صل على بسنة محمد بملة محمد صل على عزمة محمد صل على إقامة محمد ديانة محمد أمانة ولاية عناية صداقة محمد صل على كرامة محمد صل على صباحة محمد ملاحت محمد صل على إقامة محمد ديانة محمد عزومة محمد صل على نظم محمد صل على برزم محمد صل على بنظم محمد صل على بوسم محمد. اللهم صل على محمد صل على بذكر فكر محمد صل على بوكر وتر محمد صل على عشاء فجر محمد ظهور عصر محمد اطهار اجدار اكبر انوار افضل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد أصحاب محمد أزواج محمد صل على مزاج محمد معراج محمد صل على عادات محمد آنات آيات سكنات حركات محمد. اللهم صل على محمد صل على بكتف صدر محمد برأس عين محمد بجم لم محمد بغفرة حزبة نسبة عزمة عزمة محمد بنظمة نقمة عزة محمد صلي على رفعة محمد شفع محمد صلي على شفيق أشفق محمد رفيق أرفق محمد رحيم أرحم محمد كريم أكرم محمد نور محمد أنوار محمد دور محمد أدوار محمد. اللهم صل على محمد أدوار محمد أحوال محمد أقوال محمد بقولك محمد بحولك محمد بحالك محمد جمالك جلالك إقبالك محمد. اللهم صل على محمد بصدقك محمد بصديقك محمد بأتيكك محمد برفيقك محمد صل على بنصرة محمد بحضرة محمد بحجرة محمد هجرة محمد وحجرة محمد.
اسمت اسمت نسمت عظمت رحمت محمد حشمت نبوت رسالت ادارہ صدارت ولایت محمد اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. قابل صد احترام معزز اور مکرم علماء کرام، حاضرین، سامعین، مسلمین، مخلصین، موحدین حضرات، السلام علیکم. اللہ جل جلالہ دا بے انتہا بار شکر، جس ذات اعلی عرفا نے محض اپنی رضا دے حصول واسطے چند لمحات واسطے اساں تساں مسلماناں نو مل بیٹھن دی توفیق عطا فرمائی. برادر محترم حضرت العلامہ مولانا رب نواز صاحب زید مجدہو نے قرآن و سنت دی روشنی دے اندر سیر حاصل گفتگو تھوڑے سامنے فرما دیتی ہے. میں بھی اس سلسلہ دی ایک مختصر بطور کڑی دے تھوڑی خدمت دے اندر ایک مسئلہ عرض کرنے دا ارادہ رکھدا ہوں. دعا ہے کہ اللہ میری اور تساں تمام بزرگاں دی حاضری نو اللہ قبولیت دا شرف عطا فرماوے. تساں بزرگ ٹھیک بیٹھے ہو؟ تھکے تو نہیں بیٹھے؟ تھکے بیٹھے ہو تو تھوڑا جا مختصر کر دیواں تاکہ تساں تنگ نہ ہو ونجو. جے سننا چاہندے ہو تو تھوڑا جا گفتگو تفصیلی ہو ونجے. یہ ہے ہن برادری دی مرضی تے، کیونکہ ہن جتنے ساڈے ملک دے اندر قانون اور اصول بن چکے ہیں، ہن دین دیاں محفلاں وی انہاں اصولاں دے مطابق چلدیاں پئیاں. حالانکہ قرآن و سنت دا واس عام ہوندا ہے، اس وچ ہر خاص عام آدمی نو دعوت ہوندی ہے. اس وچ اے نہیں ہوندا کہ بیان کرن والا کون ہے، مسجد کس دی ہے، گھر کس دا ہے، پلاٹ کس دا ہے، اے نہیں دیکھیا ویندا. اے فرقہ کیڑا ہے، اے ٹولہ کیڑا ہے، اے جماعت کیڑی ہے، انہاں دا قائد کیڑا ہے، انہاں دا امیر کیڑا ہے، انہاں دے مامور کون ہیں، انہاں چیزاں تو ہٹ کے قرآن مقدس دے بارے اللہ فرمایا ہدل للناس. اے قرآن میں ساری کائنات دی ہدایت واسطے نازل کیتا ہے، اس سے ہر آدمی شریک ہو سکتا ہے. اور جتھے قرآن و سنت دا واس ہوئے، قرآن بیان ہوئے، اللہ دے نبی دا فرمان بیان ہوئے، بلا امتیاز اتھے جا کے ثواب اور عبادت دی نیت نال ہر بندے نو شرکت کرنی چاہتی ہے. کیا خیال ہے؟ ایویں ہے یا آج کل نواں کام ہویا پیا ہے؟ یہ نویں کماں نو چھوڑ دیو، اس سے اصول تے آ ونجو. اللہ دے پاک پیغمبر جدو واز کرے نا تا اعلان کر دے ہن ایوہ الناس، قرآن وی ہدل للناس، میرے پیغمبر دی نبوت وی للناس، کافت للناس، اور میرے پیغمبر دا اعلان وی للناس، پیغام بھی للناس واسطے ہونا چاہید ہے. اے چھوٹیاں چھوٹیاں حجریاں بنا کے، چھپڑیاں بنا کے، اے چھوٹے چھوٹے خانے بنا کے، انہاں دے اندر اپنے ذہن نو بند نہ کرو، وسیع ہو کے، دل کھلا کر کے، اللہ دے قرآن نو سنن دا مزاج اپنا ماحول بنا لو. کیا خیال ہے بھائی؟
قرآن اسا سارے دا سانجا ہے کہ نہیں؟ اللہ دے پاک پیغمبر آخری حج دے موقع تے اعلان فرمایا لوگو ساڈا تواڈا رب ہک کے تواڈا ساڈا رب ہک کے تواڈا ساڈا نبی محمد پاک ہک کے تواڈی ساڈی کتاب قرآن ہک کے جس بیت اللہ لے پاسے منہ کر کے نماز پڑھ دے ہاں او قبلہ وی ہک کے اللہ ساڑیاں دو چیزاں نہیں بنایا مشکل کشا بھی دو نہیں بنایا ساڑے واسطے نبی بھی دو نہیں بنایا کتاباں بھی دو نہیں بنایا اللہ نے قبلے بھی دو نہیں بنایا تے تو دو رستے کیویں بنا لے دو فرقے کیویں بنائے نہیں دو جماعتاں کیویں بنائی نہیں دو ٹولے کیویں بنائے نہیں اللہ قرآن سب تو پہلی جڑی دعوت دیتی ہے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا سارے دے سارے رل جاؤ ایک جماعت بن کے دین تے عمل کرنا شروع کر دیو کیا خیال ہے بھائی انہیں ہونا چاہیے تھا کہ نہیں قرآن و سنت نظریات نال اتحاد ہونا چاہیے ہے اتفاق ہونا چاہیے ہے اگر کوئی بندہ قرآن و سنت نظریے نال متفق کے او دا کسے جماعت نال تعلق ہے تے بھاوے نہیں اس جنت وجنے کسے دا پیو اس نو نہیں روک سکدا جنت جان تو اللہ فیصلہ جڑا کرنا ہے او دے ایمان دے سر تے کرنا ہے اللہ دن قیامت دے نہیں پوچھنا تیرا امیر کون ہے تیری جماعت کیڑی ہے تیرا ٹولا کیڑا ہا تو کس دے پیچھے چلدا وے کس نو مندا وے کس دا انکار کردا وے اللہ اے گل نہیں پوچھنی اگر ایمان بندے دا قرآن دی شرطاں دے مطابق پورا ہے تا او بندہ جنت دا حقدار ہے جے دن قیامت دے او بندہ اللہ دا ٹکٹ لے کے جنت جا رہے وے تیری بوتھی تے 12 وج ویسے جڑا تو ایتھے بنائی کھلا ٹولے تے پھر کے تو ایتھے ٹکٹاں تقسیم کردا کھڑا ہے کسے نو بے ایمان آکھدا کھڑا ہے کسے نو کافر منافق تے مشرک بنائی کھڑا ہے اوتھے تیرا کے بن سی اللہ فرماسی اے فیصلہ تا میں اپنے ہاتھ وچ رکھیا تو کیڑے باغ دی مولی ہاں میں تو دنیا نو تقسیم کردا رہیا ہے تو دنیا تے فتنہ برپا کردا رہیا ہے اللہ دن قیامت دے پوچھے میرے سمیت کائنات دے کسے مولوی کو کوئی جواب کوئی اس تو بہتر ہے کہ اساں ایتھے ہی معاملہ اپنا قبلہ درست کرنا چاہیے ہے قبلہ درست نہیں تو نماز کوئی نماز کوئی نہیں نماز اگر پڑھنی تو سب تو پہلے دیکھنا پوسی کہ میرا رخ سیدھا ہے کہ نہیں رخ سیدھا ہر بندے دا ہونا چاہیے ہے سب تو پہلے رخ مولوی دا سیدھا ہونا چاہیے ہے اگر مولوی ڈنگے پاسے نماز پڑھدا کھلے تے پیچھے مقتدیاں دا کے بن سی ساری صف ڈنگی ہو سی کہ نہیں بولو اج سب تو زیادہ ڈنگے مولوی ہیں تے جڑے ڈنگے مولویاں دی تائید کر دین سب تو پہلے جہنم وچ نہ وجڑا ہے اللہ قرآن اے چاکھنا کہ میں تواڈے واسطے کتاب بھیجی ہے تساں اس نو چھوڑ کے اپنا قبلہ مولوی نو کیوں بنایا ہے کسے پیر شہزادے نو کیوں بنایا ہے صاحبزادے نو کیوں بنایا ہے اللہ جدو ایک راستہ متعین کر دیتا ہے اللہ فرماتا ہے تانوں اکھاں کو نہ دتیاں جدے ویسن لوک لکائی اسیں ویسا دگا چائی اے اصول بنا رکھے کوئی جہنم جاندا ہے تا چلے جاوے کم از کم اپنی آخرت دی فکر تا ہر بندے نو کرنی چاہی دیئے اللہ ہر بندے نو عقل دیتا ہے عقل سلیم عطا کیتا ہے اللہ اکھاں دیتیاں جان بوجھ کے جہنم دے خوہ وچ بندے نو چھال نہیں مارنی چاہیے دی بندہ تھوڑی جی تا فکر پیدا کرے نا اپنے دل دے اندر تساں ناراض تا نہیں ویکھیندے پئے میری عادت ہے کہ میں انہاں ساریاں چیزاں ہٹ کے جڑی گل نو قرآن و سنت دے مطابق سچ سمجھدا او اپنے دوستاں نو سمجھاونا تے آکھنا فرض سمجھدا او آکھنی چاہیدیاں انہاں چیزاں دی ضرورت ہوندی ہے چونکہ اساں باوجود مسلمان ہون دے اس حد تک تقسیم ہو چکے ہاں کہ اساں ایک دوسرے دے
کفر تے فتوے تو علاوہ کوئی دوسری گل کرن واسطے تیار کوئی نہ. ایڈیاں وڈیاں مشیناں فٹ کیتی ہوئیں ہر بندے دے موڈے تے پئیے, بھاویں نماز اونوں آندی اے تے بھاویں نہیں آندی, روزہ بھاویں ساری زندگی اس فرض ہی کوئی نہیں کدے رکھیا. توجہ ہے, مگر محفل چ بیٹھا ہو سی تے ایڈی وڈی لمبی زبان کر کے بڑے بڑے علماء نو کافر آکھ دے سی, بڑے بڑے مسلماناں نو کافر آکھ دے سی, جبکہ کافر آکھن واسطے 100 واری سوچنا پوندا ہے. جے بندہ او کافر نہیں منافق نہیں, حدیث دی روح نال بندہ خود کافر ہو ویندا ہے. ول انجے بے لگام ہو کے بے شتر بندہ پھردا رہے تے ہر بندے دے اوتے فتوا گری کردا رہے, ول او دا نقصان سب تو پہلا اے ہونا ہے کہ اس بندے دا اپنا ایمان خطرے وچ چلیا گیا ہے. پتا نہیں دن قیامت اے وی اللہ دے کاغذات مسلمان ہے یا نہیں جڑا ساری دنیا نو کافر بنا کے پھردا پیا ہے. اس واسطے سب تو پہلے فکر اے کرو کہ دنیا دے جہان دے اندر اللہ پاک نے اپنی مخلوق پیدا کیتی, اور مخلوق پیدا کرن تو بعد اللہ پاک نے سب تو پہلا مطالبہ کیتا ہے کہ مخلوق دا تعلق مضبوط ہوئے اپنے خالق نال. بس یہ دو گلاں کرنیاں. اگر کوئی بندہ سمجھدا ہے کہ میں کون ہوں, میں مخلوق ہوں, مینو پیدا کس کیتا ہے؟ اللہ دی ذات نے پیدا کیتا ہے. اگر اللہ دی ذات نو خالق سمجھدا ہے تا اپنا تعلق خالق نال مضبوط بنا. اساد میرا تعلق فلانے مولوی نال بڑا مضبوط تعلق ہے, میں فلانے پیر دے ہاتھ تے بیعت کیتی ہے میرا نال تعلق بڑا مضبوط ہے, میرا رشتہ بڑا مضبوط ہے. کوئی رشتہ کم نہیں آونا دن قیامت دے. اگر مضبوط تعلق کام آونا مخلوق نو تا خالق دا تعلق کام آونا. اللہ تا سب تو پہلے اے ویکھنا ہے کہ جس رب نے تینوں پیدا کیتا ہے, جس رب نے تیری ضرورتاں پوریاں کیتیاں, آیا اس رب نال بھی تعلق بنایا بھی, اس رب دی بھی پرواہ کیتی آ بھی. اللہ فرماندا ہے جے میں اللہ نال تعلق مضبوط بناوڑا ہی, میں اپنا تعلق مخلوق نو مضبوط بناون واسطے ایک رستہ دیتا ہے, او ہے قرآن پاک والا. قرآن نازل کر کے اللہ فرمایا ہے اسے قرآن دے ذریعے تیری میری یاری پکی ہو سکتی ہے, اور تیرا میرا کوئی طریقہ ہوئے نہیں. دنیا تے جس قرآن نال یاری پکی کیتی سمجھو دی یاری رحمان نال پکی ہو گئی. اگر رحمان نال تیری یاری پکی ہے تو ول تیرا ایمان بھی پکا ہے, ول تیرا جنت ٹکانا بھی مضبوط ہے. اگر قرآن نال تعلق نہیں تو ول ہر شے تیری مشکوک ہو گئی ہے, ول کوئی پتہ نہیں تو کتھے جاویں تے کس حال وچ ہوویں, کتنی ذلت اٹھاونی ہوے, دن قیامت تے کتنی شرمندگی دا سامنا کرے. اس چیز دی کوئی گارنٹی نہیں. گارنٹی اس بندے واسطے ہے جڑا دنیا دے جہان وچ قرآن نال تعلق بنا لوے, انہیں سمجھو اس رحمان نال تعلق بنا دیندا ہے. اس واسطے اللہ نے قرآن نو اپنا کلام بنا نازل کیتا ہے کہ جس بندے میرے نال گل کرنی ہوے, جس قرآن پڑھیا سمجھو اس نے رب نال گلاں کیتیاں, جس نے قرآن پڑھ لیا انجے سمجھو اس نے رب دی بولی بول لئی. لوگ اپنے استاد دیاں بولیاں بولدے, کوئی پیراں دیاں بولیاں بولدے, کوئی پرندیاں دیاں بولدے, کوئی جانوراں دی حیوانی حیوانا دی بولی بولدا ہے, کوئی کسے انسان دی بولی بولدا ہے, کوئی کسے چرند پرند دی بولی بولدا ہے. اللہ کریم فرماندا ہے جے میرے نال تعلق بناونا تا میری بولی بولی کر, جے میری بولی وچ گل کرنی تا ول قرآن پڑھیا کر. میں اپنا کلام, میں اپنی زبان جس نو سکھائیے وہ اسے قرآن دے ذریعے سکھائیے. تا اللہ نے فرمایا الرحمن علم القرآن. تھک پئے ہو نا, تواری سبحان اللہ تھکی ہوئی ہے. اگلا نتیجہ کی نکل سی, کوئی ٹھڈ تا نہیں لگی پی بکھر والے؟
ہے کوئی نہ کوئی گلتا ہے بیچ تھوڑا جہا ہوشیار ہو کے نا بیدار ہو کے سستی نہیں ہونی چاہی دی مجمع دے اندر بیٹھ کے کم از کم اتنا ہوشیار بیدار ہو کہ جدو قرآن مقدس دی آیت پڑھی وے جی میں قرآن نے آکھیا ہے کہ مومن دے سامنے قرآن پڑھیا جاوے تے او دا ایمان ود ویندا ہے او دا ایمان مچلدا ہے اچھلدا ہے ترقی کردا ہے خوش ہوندا ہے کم از کم تہاڈے چہرے تے خوشی دے آثار دا پیدا ہونے چاہیے نعرہ تکبیر عظمت قرآن الرحمن علم القرآن خلق الإنسان انسان نو سمجھنا چاہیے کہ اللہ مینوں کی بنایا تے
میں کے بنیا ودا اللہ تعالی ہر بندے نو آزاد پیدا کیتا ہے ہر بندے نو آزاد پیدا کیتا ہے اس غلامی دے توق گلے وچ پا کے دل توجہ ہے اے ادا فلانے حضرت کولو پوچھاں تے اے کام تا کرے سا اے تا شودا مسجد وچ وڑن واسطے تیار نہیں جے حضرت تھوڑا سائن نہ کر دے میں توجہ ہے جاگ دے پئے ہو جڑا اللہ دے گھر رے چاوے تے بندیاں کولو پوچھ کے آوے وال پوچھو دا ایمان کتھے وے او دا تعلق اللہ نال تا نہ ہویا وال مولویاں نال ہویا وال پیراں فقیراں نال ہویا گدی نشیناں نال ہویا وال اللہ نال تعلق مضبوط بناونے تا اللہ تینو آزاد پیدا کیتا ہے اللہ فرماندا ہے آزاد ہو کے میرے نال یاری لا وال کسے مخلوق دی پرواہ نہ کر ول کسے ایرے خیرے دی پرواہ نہ کیتی کر ول ڈائریکٹ میرے نال تعلق انج بنا جیویں قرآن پاک نازل کر کے میں تیرے واسطے ایک راستہ متعین کر دیتا ہے قرآن نو سینے نال لا کے رحمان نو یاد کرنا شروع کر دے اچھا لقد خلقنا الانسان فی احسن تقویم ساری مخلوق کٹھی کر لو اس انسان دے متھے تے پیشانی نال کسے دا مقابلہ نہیں ہو سکتا اے دے چہرے تے مہرے نال پوری مخلوق مقابلہ نہیں کر سکتی اللہ کتنا سونا بنائے اللہ فرماتا ہے اللہ ذی خلق کا فسوا کا آج مشین گرم تا نہیں ہوئی